سونیا کہ تیرے تاج دی گل ہے تے میں ایسا تاج پہنایا جڑا پوری کائنات کے اندر کسے نو نہیں دیتا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سونیا جے تیرے سفر دی گل ہے جے تیرے سفر ورگا میں کسے نو سفر نہیں دیتا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا سونیا جے تیری بلندی دی گل ہے عند سدرۃ المنتہی عند جنت المأوی سونیا محبوبہ میں تینوں ایسی عظمت عطا کیتیاں نے جڑیاں کسے انسان دے حصے دے اندر نہیں آئیاں جڑیاں کسے فرد دے حصے دے اندر نہیں آئیاں علم یجدک یتیمن فرمایا جے سونیا حسن دی گل ہے جے حسن دی گل ہے تے تیرے ورگا سونا میں کائنات دے اندر بنائی کوئی نہیں تیرے ورگا پیارا تے خوبصورت بنائی کوئی نہیں تیرا سونا چہرہ آسمان وال اٹھے تقلب وجہک فی السماء فرمایا سونیا یہ تربیت دی گل ہے یہ تربیت دی گل ہے یہ تربیت دی گل ہے ایڈی سونی تربیت ہے میں رب قسم اٹھا کے کہنا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ جس نبی دے مسکران دا طریقہ موجود ہے جس پیغمبر دے ہنسنے دا طریقہ موجود ہے جس پیغمبر دی خاموشی دا طریقہ موجود ہے جس پیغمبر دے رون دا تذکرہ حدیث پاک کے اندر موجود ہے جس پیغمبر دے سون دا تذکرہ حدیث پاک کے اندر موجود ہے جس پیغمبر دے لیٹن دا تذکرہ حدیث پاک کے اندر موجود ہے جس پیغمبر دے کائنات دے لوگ زندگی دے ایک ایک لمحے دا طریقہ حدیث پاک کے اندر موجود ہے اس پیغمبر دے میلاد دا طریقہ کیوں نہیں والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى جو بچ کی زندگی دل یادے او نعت سنے دین بجاوے جو بچ گئی زندگی دل آدے او نعت سنے دین بجاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کرے دین بجاوے جو بچ گئی زندگی دل آدے او نعت سنے دین بجاوے کیا تک کے گلیماں سوہنے نو اس سوہنے تے من مونے نو کیا تک کے گلیماں سوہنے نو اس سوہنے تے من مونے نو ایک سکے میری شان عربی مکھ سونا تکے
بجاوے شالا غسل و حسین دے نانے دی گل بات کریں تیان بجاوے سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت تے سویرے نے سونا آیا تے ہو گئے سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت دے سویرے نے او دی ذات تے پڑھ دروداں دی برسات کریں دیان بجاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کریں دیان بجاوے اور کیا پاک صدیق نے غار ہوئے کیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے کیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سب ڈنگ مارے پویں لکھواری سب ڈنگ مارے پویں لکھواری مکھ یار تکیں دیان بجاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کریں دیاں نے بجاوے جو بچ گئی زندگی دل آ گئے وہ دنات سنے دیان بجاوے تے انج نات سنے دی پڑھ جاواں پڑھدا پڑھدا میں مر جاواں انج نات سنے دی پڑھ جاواں پڑھدا پڑھدا میں مر جاواں کر عمل کر عمل کر عمل سنے دیاں سنتاں تے اطاعت کریں دیان بجاوے کر عمل آقا دیاں سنتاں تے اطاعت کریں دیان بجاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کریں دیان بجاوے جو بچ گئی زندگی دل آ گئے او دی نات سنیں دیان بجاوے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے
جو میں بیان کراں اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ربیع الاول دا مہینہ جس دا پہلا اشرا جاری و ساری ہے اور اج 10 ربیع الاول ہے اس مہینے دے اندر رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر اس کائنات واسطے رحمت اور ہدایت کا پیغام لے کر کے آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد اللہ دی طرفوں ساڈے تے ایک خاص انعام ہے اور اس انعام دا ذکر میں پچھلی دفعہ ایک حدیث پاک دے ذریعے تساں احباب تک بیان کیتا سیدنا حضرت جعفر تیار سب کہہ دو رضی اللہ تعالی آواز ٹھیک نہیں بیس بند کر دے رپیٹنگ گھٹا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالی کو نے نجاشی بادشاہ دے دربار دے اندر نبی پاک تے آن تو پہلاں دیاں جہالتاں زلالتاں گمراہیاں بیان کیتیاں ایھا الملک کننا قوما اہل جاہلیہ اور حضرت جعفر رضی اللہ تعالیٰ فرمان لگے اے بادشاہ اسی او قوم ساں کہ ساڑے اندر جہالت بڑی سی اسی نعبد الاسلام بتاں دی پوجا کردے ساں ناکل المیتتا ساڑی قوم مردار کھان والی نعت الفواحش ساڑے معاشرے کے اندر بے حیائی سی نقطع الارحام اسی رشتہ داریاں توڑن والے ساں نسیع الجوار گوانڈیاں نو تنگ کرن والے ساں یاکل القوی من الضعیف ساڈا طاقتور کمزور نو رون دیا کردا سی فقلنا علی ذالک حتی بعث اللہ الینا رسولا منا اس حالت دے اندر ایسی ضلالت دے اندر ایسی جہالت دے اندر ایسی گمراہی دے اندر اللہ تعالی نے اس امت تے اپنا خاص فضل فرمایا اور او اللہ تعالی نے سانو نبی عطا فرمایا جدے بارے حضرت جعفر نے جڑے جملے نجاشی بادشاہ دے دربار کے اندر بولے اتھوں گل جتے ختم کیتی سی اتھوں انشاءاللہ شروع کرنے توجہ کرنا حبیب کبریا جناب محمد ذرا بیداروں کے اشعاروں کے گوڑے چھڑ کے ہمت نال ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام نامی اس میں گرامی سن کے درود پاک پڑھیا کرو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ کو فرماندے نے ایسے دور دے اندر جس دور دے اندر شرک عام سی جس دور دے اندر حرام خوری عام سی جس دور دے اندر بے حیائی عام سی جس دور دے اندر قطع رحمی عام سی جس دور دے اندر پڑوسیاں نو تنگ کیتا جاندا سی جس دور دے اندر کمزوراں تے ظلم کیتا جاندا سی فرماندے نے فَكُنَّا عَلَى ذَلِكَ حَتَّى بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا کائنات دے رب نے ساڈے تے فضل کیتا اپنا رسول مبعوث فرمایا جنہیں دے الفاظ حضرت جعفر نے نجاشی بادشاہ دے دربار دے اندر استعمال کیتے او دے نال رل دے مل دے الفاظ اللہ تعالی اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا کو الذی بعث فی الامین رسولا والذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین فرمایا او ذات جن نے انہاں لوگاں دے اندر اپنا رسول بھیجیا جڑے ان پڑھ سن جنہاں نو جناب دین تو واسطہ کوئی نہیں سی علم تو واسطہ کوئی نہیں سی اس رسول نے آ کے انہاں نو قرآن پاک دی آیتاں پڑھ کے سنائیاں نے تزکیہ کیتا ہے کتاب حکمت دی تعلیم دتی ہے تے نبی پاک دے آن تو پہلا ہر پاسے گمراہیاں سن اور دوسری آیت اللہ فرماندے نے لقد من اللہ علی
المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ اللہ مسعود کے جانا اتھے اللہ فرماندے نے اسی مومنہ تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے میرے سونے تے آن تو بینہ جالتا تن زلالتا سن گمرائیاں سن حضرت جعفر فرماندے نے فَقُلْنَا عَلَىٰ ذَلِكَ حَتَّى بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا نَعْرِفُ نَسَبَهُ وَصِدْقَهُ وَأَمَانَتَهُ وَعَفَافَهُ فَدَعَانَا إِلَى اللَّهِ۔ فرمایا ساڈے اندر او رسول آئے، ساڈے اندر او سونا آئے، او نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک آئیے، نعرف نسبہ بڑی وڈی گل جے، نعرف نسبہ او سونا نبی آئے، او پیارا رسول آئے جدے اسی نسب نو جاننے آؤ، جدیاں عادتاں نو اسی جاننے آؤ، جدے کردار نو اسی جاننے آؤ، جدی ہستی نو اسی جاننے آؤ۔ نعرف نسبہ میرے پیغمبر دے نسب دی گل ہوندی پئی ہے، نبی پاک دے خاندان دی گل ہوندی پئی ہے۔ حضرت جعفر میرے پیغمبر دے نسب دی تعریف کر دے پہلے، کیوں نہ تعریف کر دے اس نسب دا؟ اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر تذکرہ فرمایا ان اللہ اصطفى آدم و نوحا، ان اللہ اصطفى آدم و نوحا وآل ابراہیم وآل ابراہیم وآل ابراہیم وآل ابراہیم وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ فرمایا بے شک اللہ تعالی نے حضرت آدم دی اولاد کے اندر حضرت نوح علیہ السلام دے انتخاب فرمایا، پھر اللہ تعالی نے دو خاندانہ دے انتخاب فرمایا، ایک آل ابراہیم ایک آل عمران۔ اللہ کو اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام دی اولاد کے اندر اللہ تعالی نے بڑے سارے پیغمبر پیدا کیتے نے۔ حضرت ابراہیم کو اللہ نے دو بیٹے عطا کیتے، ایک بیٹے دا نام حضرت اسحاق علیہ السلام ہے، ایک بیٹے دا حضرت اسماعیل علیہ السلام ہے۔ حضرت اسحاق دی لڑی دنرو اللہ تعالی نے حضرت یعقوب پیدا کیتے، حضرت یعقوب دی لڑی دنرو حضرت یوسف علیہ السلام پیدا کیتے، اور حضرت یوسف علیہ السلام دی لڑی دنرو تقریباً اللہ تعالی نے 34,000 پیغمبر پیدا کیتے نے۔ حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دنرو اللہ تعالی نے ایک کوئی گھیرا پیدا کیتے جنہوں محمد الرسول اللہ کہندے نے صلی اللہ علیہ وسلم۔ تو میرے پیغمبر اپنا نسب بیان کریا کردے سن، میرے پیغمبر اپنی ذات پاک دا تعارفات کروایا کردے سن۔ مسلم دی روایت حضرت واصلہ بن اسکر رضی اللہ عنہ کو بیان کردے نے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ شعاروں کے بیدار نبی پاک دے بچپن دا تذکرہ کرنے، آپ دی ولادت دا تذکرہ کرنے۔ اللہ میں الحمدللہ بالکل ٹھیک ہاں، 100% ٹھیک ہاں، تواڈیاں دعاواں نال ٹھیک ہاں۔ تسی ذرا بیدار ہو جو، شعار ہو جو، سونے دی ولادت دا تذکرہ، آپ دی بچپن دا تذکرہ۔ اللہ اکبر۔ اللہ آئیے غور کرنا، بڑے پیار نال، بڑی محبت نال، بڑی عقیدت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ان اللہ اصطفیٰ بے شک اللہ تعالی نے چن لیا، بے شک اللہ تعالی نے انتخاب کر لیا، بے شک اللہ تعالی نے چن لے چنیدہ بنا لیا ہے۔ اللہ کو اکبر کنو نبی پاک فرماتے ہیں حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندروں بنی کنانا نو چن لے آئے، بنی کنانا دے اندروں اللہ تعالی نے قریش نو چن لے آئے، قریش دے اندروں اللہ تعالی نے بنی ہاشم نو چن لے آئے، اور بنی ہاشم دے اندروں اللہ تعالی نے میں محمد نو چن لے آئے صلی اللہ علیہ وسلم۔ سورہ آل عمران دی آیت کے اندر اللہ فرماتے ہیں ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل ابراہیم وآل ابراہیم۔ اللہ فرماتے ہیں اسی آل ابراہیم نو چن لے تے آل ابراہیم دے اندر اللہ تعالی نے جس ہستی نو چنے آپ فرماتے ہیں او میں محمد صلی اللہ علیہ وسلم، اور میں محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک اور حدیث تانوں سناواں تہاڈا ایمان تازہ ہوئے۔ سیدنا حضرت رباط بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے رحمت کائنات نے فرمایا انی مکتوب عند اللہ خاتم النبیین وان آدم لمنجدل فی دینتی۔ نبی پاک فرماندے نے اللہ تعالی نے مینوں اودوں ہی خاتم النبیین لکھ دتا سی جدوں خلے تک غدر تے آدم دی مٹی گوئی ہوئی سی۔ اللہ کو اکبر لاؤ کافی کل دیا منزلیں اجے پہلیاں سڑے جدو میرے محمد دی لوئی ہوئی سی لکھ دتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بیبل پیش گئی ہوئی سی سمسام زمین نو بھاگ لگ گئے او جڑی مدتاں دی اگے موئی گئی سی۔ اللہ کو اکبر اللہ مسجد کے جاوا قربان جاوا میرے پیغمبر ایک عظمتاں لے کے آئے آپ فرماتے ہیں واسا او حدیثکم واسا او قدسکم۔ آپ فرماتے ہیں او میرے صحابیوں میں تانوں اپنے آغاز دی گل سناواں، میں تانوں اپنے ابتدا دی گل سناواں، میں اپنے ابتدا دی تانوں گل سناواں۔ آپ فرماتے ہیں انا دعوت ابی ابراہیم، میں اپنے بابا ابراہیم دیاں دعاواں بن کے آیا وا وا بشارت عیسیٰ، میں حضرت عیسیٰ دیاں بشارتاں بن کے آیا وا تے میں اپنی امی آمینہ دا خواب بن کے آیا وا، میں اپنی امی آمینہ دا خواب بن کے آیا ویا مدن پوریا فیصلہ آبادیا جان لینا میرے پیغمبر علیہ تک دنیا تے نہیں سنائے، میرے پیغمبر دے والد گرامی سردار عبداللہ اس کائنات دے درو تشریف لے گئے رحلت فرما گئے۔ اس ماں دے دل دی کی کفیت ہوئے گی، کیسے کیسے خیالات دے ہون گے، کیسے کیسے کیسیاں سوچیاں ہون گیاں۔ خامد دنیا تو ٹر گئے تے پیٹ دے اندر پیدا ہونے والا بچہ اللہ کو اکبر فرماندے نے میں اپنی امی آمینہ دا خواب بن کے آیا، او خواب جڑی میری والدہ نو میری پیدائش تے وقت آیا میری والدہ تے انہوں این کر کے روشنی نکلیے نور نکلیے جن محلہ شام دے محلات روشن کر چھڑے آئے۔ اللہ کو اکبر شام دے محلات روشن ہو گئے۔ اللہ کو اکبر میرے پیغمبر علیہ السلام دی آمد میرے پیغمبر دی عظمت دے تذکرے نے، میرے پیغمبر دی بےسط دے تذکرے نے۔ اللہ کو اکبر اور نبی پاک علیہ السلام 9 ربیع الاول سوار والے دن طلوع فجر دے وقت اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے نے۔ اللہ دا قرآن اعلان کردہ پہ آئے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما
وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى اللہ اکبر اللہ فرمایا سونیا اساں تانوں یتیم پیدا کر کے عظمتاں عطا کر دتیاں نے فآوا ہوندا انجے بچہ یتیم ہوئے تے رول جاندا ہے بچہ یتیم ہوئے تے تربیت دا فقدان رہ جاندے بچہ یتیم ہوئے تے لوکاں دیاں نظراں دے اندر گر جاندا ہے بچہ یتیم ہوئے تے یتیم نوں تو کول نہیں پاندا بچہ یتیم ہوئے تے یتیم دے کول کوئی نہیں بہندا بچہ یتیم ہوئے تے سینوں پسینے کوئی نہیں لاندا بچہ یتیم ہوئے تے محبت کوئی نہیں کردا بچہ یتیم ہوئے تے کائنات دے لوگوں پیار کوئی نہیں کردا بچہ یتیم ہوئے تے روندیاں روندیاں زندگی گزر جاندی ہے بڑیاں ساریاں محرومیاں دا شکار ہو جاندے لیکن سونیاں باقی یتیماں دے اندر تے تواڈی یتیمی دے اندر فرق ہے میں رب نے تانوں یتیم ضرور پیدا کیتا ہے لیکن یتیم پیدا کر کے کائنات دا سردار بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ یتیم ضرور پیدا کیتا ہے لیکن کائنات اندروں انوکھیاں تے اونچیاں عظمتاں عطا کر چھڑیاں نے عظمتاں وی ایسیاں دتیاں نے جڑیاں کسے فرد تے کسے کائنات دے انسان دے حصے دے اندر نہیں آئیاں سونیاں کہ تیرے تاج دی گل ہے تے میں ایسا تاج پہنایا جڑا پوری کائنات دے اندر کسے نوں نہیں دتا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سونیاں جے تیرے سفر دی گل ہے جے تیرے سفر ورگا میں کسے نوں سفر نہیں دیتا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا سونیا جے تیری بلندی دی گل ہے عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی سونیا محبوبہ میں تینوں ایسی عظمتاں عطا کیتیاں نے جڑیاں کسے انسان دے حصے دے اندر نہیں آئیاں جڑیاں کسے فرد دے حصے دے اندر نہیں آئیاں علم یجدک یتیمن فرمایا جے سونیا حسن دی گل ہے جے حسن دی گل ہے تے تیرے ورگا سونا میں کائنات دے اندر بنائی کوئی نہیں تیرے ورگا پیارا تے خوبصورت بنائی کوئی نہیں تیرا سونا چہرہ آسمان وال اٹھے تقلب وجهك في السماء فرمایا سونیا یہ تربیت دی گل ہے یہ تربیت دی گل ہے یہ تربیت دی گل ہے ایڈی سونی تربیت ہے میں رب قسم اٹھا کے کہنا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ہائے علم یجدک یتیماً اللہ سونیا یتیم ضرور پیدا کیتا ہے لیکن یتیمی سونیا اکثر لوگاں واسطے شرمندگی دا باعث بن جاندی ہے اور تکلیف دا باعث بن جاندی ہے لیکن سونیا یتیم پیدا کر کے تینوں کائنات دا سردار بنا چھڑے اللہ اکبر لائیے میں آواز دا ترجمہ کراں تے ولادت آج پھر رہ جانی ہے تو جو کرنا اگلی گل شروع کریے حبیب کریم یا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے، عظمتاں لے کے آئے، شاناں لے کے آئے۔ اللہ ادھر میرے پیغمبر علیہ السلام دی ولادت باصادق ہوئی ہے۔ میں آج ہی ایک سیرت دی کتاب سیرت رابر کامل پڑھدا پیا سا، او دے اندر مولانا عبد المجید سودروی رحمت اللہ کی تعالی ابن کشان دے گوالیاں لکھ دے نے، جدوں نبی پاک پیدا ہوئے نے میرے پیغمبر دی پیدائش تے میرے پیغمبر دے تمام رشتہ دار خوش ہوئے نے۔ اللہ کو اکبر، اللہ نبی پاک دے چاچے بھی خوش نے، میرے پیغمبر علیہ السلام دیاں پھپھیاں بھی خوش نے، میرے پیغمبر دے ددیال بھی راضی ہوندے پے نے، رشتہ دار بھی راضی ہوندے پے نے۔ لیکن ایک گل کرنا چاہنا، غصہ نہ کرنا، بالکل غصہ نہ کرنا۔ اللہ کو اکبر، اللہ انہاں رشتہ داراں دے اندروں خوشیاں سارے نے کیتیاں نے، لیکن کلمہ سارے پڑھیا، نبی پاک دا کہنا سارے منیا، جنہ منیا او جنت دے حقدار بن گئے، تے جنہ نہیں منیا قرآن کہندا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب۔ بس کچھ نہیں کہنا چاہندا، دل نہیں دکھانا چاہندا یار، نبی پاک دی آمد دی خوشی کیڑے بدبخت نو نہیں، او دنیا دا بدبخت انسان ہے، دنیا دا ذلیل ترین انسان ہے جنہوں نبی پاک دی آمد دی خوشی نہیں۔ لیکن خوشی دا نام نہیں بازار سجا لینے، خوشی دا نام نہیں چڑیاں لگا لینا، خوشی دا نام نہیں لیٹاں لگا لینا۔ تو کیویں خوشیاں منا لینا ہے، تو کیویں بازار سجا لینے، جس دروازے دے اگے چڑیاں لگیاں نے اس دروازے دے اندر ماں روندی نظر آندی ہے بیٹے دے دکھ دی وجہ کر کے، جس دروازے دے اگے لائٹاں لگیاں نے اس دروازے دے اندر باپ روندا نظر آندا ہے پتر دے دکھ دی وجہ کر کے، جس دروازے دے سامنے روشنی لگائی گئی ہے اس دروازے دے اندر بہناں روندیاں نظر آندیاں نے بھرا دے دکھ دی وجہ کر کے۔ اللہ کو اکبر، اللہ یار اسی بازار سجا لینے، اسی لائٹاں لگا لیاں نے، اسی جھنڈیاں لگا لیاں نے، لیکن کردار سجائے نہیں سجائے، کردار نہیں سجائے، کردار نہیں سجائے، بازار نام ہی سجائے۔ یہ اللہ دی قسم قیامت والے دن پوچھ نہیں ہونی کہ بازار سجائے سڑک نہیں، لیکن یہ ضرور پوچھ ہونی ہے کہ کردار سجائے سڑک نہیں۔ اللہ کو اکبر، اللہ یار اتنا تے سوچنا چاہیے، بازار سجانے تے چہرے تے نبی پاک دی سنت نہیں سجاندا، لائٹاں لگانے چہرے تے نبی پاک دی سنت نہیں سجاندا، چڑیاں لگانے پر چہرے تے نبی پاک دی داڑھی نو نہیں اگڑ دیندا، نبی پاک دی سنت دا خیال نہیں کردا۔ اللہ کلیاں خوشیاں نال گل نہیں مننی، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ جو سونے نے دے دیتے سینے لا لو، جتوں نبی پاک نے روک دیتا ہے اتوں رک جو رک جو رک جو۔ میں تھے بخاری دے حوالے نے دو چار گلاں کرنا چاہنا۔ اللہ دی قسم بخاری پاک دے اندر نبی پاک دے مسکران دا ذکر ہے، فتبسم دا لفظ استعمال کیتا گیا ہے، جدوں نبی پاک مٹھا مٹھا ہسیا کردے سن، نبی پاک کھل کھلا کے بہت کم مسکرایا کردے سن، ہسیا کردے سن۔ میرے پیغمبر دے مسکران دا بخاری پاک دے اندر ذکر ہے، جے کئی ایک مقامات تے میرے پیغمبر نے خوشی دی وجہ کر کے کھل کھلا کے ہسے نے۔ نبی پاک دے بارے فضاحکہ دا لفظ استعمال کیتا گیا ہے، بخاری پاک دے اندر بھی موجود ہے۔ جے نبی پاک چپ کر کے بیٹھے نے تے او بھی بخاری پاک دے اندر موجود ہے۔ میرے پیغمبر علیہ السلام تے غم دی کیفیت ہے، او بھی بخاری پاک دے اندر صحابہ نے بیان کر دیتی ہے۔ جے نبی پاک علیہ السلام دیاں اکھاں وچوں آنسو نکلے نے تے صحابی کہندے نے فبکا حتی بل السرا، میرے پیغمبر روئے نے
تے اکھاں دلوں آنسو نکلے نے تے سامنے جامع ترمذی دی روایت ہے سامنے جڑی مٹی ہے نبی پاک نے رو کے آنسو التر کر دیتی ہے نبی پاک واش روم گئے نے تے آپ نے دس دیتا ہے کھپا پیر رکھنا ہے تے دعا پڑھنی ہے آپ واش روم چوں نکلے نے آپ دا طریقہ سجا پیر رکھنا ہے باہر تے پھر دعا پڑھنی ہے میرے پیغمبر گھر گئے نے دعا پڑھن دا طریقہ حدیث پاک دے اندر آپ کرو نکلے نے دعا پڑھن دا طریقہ نبی پاک دا حدیث پاک دے اندر رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اللہ دی قسم رات نو سون دا طریقہ دسیا آپ نے بستر تے لیٹن دا طریقہ دسیا اتوں تک کہ نبی پاک نے فرمایا رات سون لگی ہو تے اگ بجھا دیا کرو تے دروازہ بند کر لیا کرو اور جس نبی دے مسکران دا طریقہ موجود ہے جس پیغمبر دے ہنسنے دا طریقہ موجود ہے جس پیغمبر دی خاموشی دا طریقہ موجود ہے جس پیغمبر دے رون دا تذکرہ حدیث پاک کے اندر موجود ہے جس پیغمبر دے سون دا تذکرہ حدیث پاک کے اندر موجود ہے جس پیغمبر دے لیٹن دا تذکرہ حدیث پاک کے اندر موجود ہے جس پیغمبر دے کائنات دے لوگ زندگی دے ایک ایک لمحے دا طریقہ حدیث پاک کے اندر موجود ہے اس پیغمبر دے میلاد دا طریقہ کیوں نہیں اگر میلاد منانا ہوندا تے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے عمل تو ثابت میں کہنا میری گل سنو آپ دے میلاد دا کوئی منکر نہیں میلاد دا معنی ولادت میلاد دا معنی لیکن میلاد منانا کیویں منانا وہ ایک طریقہ موجود ہے بخاری دی حدیث ہے صحابی کہندے نے سونے سوار دا روزہ رکھ دیو میرے پیغمبر نے فرمایا اس دن میں پیدا ہویا اس دن میں پیدا جے نبی پاک نے گھر سجایا ہوندا تے صحابہ پوچھ دینا بھی سونے گھر کیوں سجایا بولو نبی پاک نے اگر سجایا ہوندا صحابہ اور ایک اور گل صحابہ سارے نبی پاک نال پیار کرن والے بڑی وڈی گل کر لگا مینوں اللہ دی قسم سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ بولو رضی اللہ تعالی انشاءاللہ میں جلدی انہاں دا واقعہ بیان کرنا ہے جلدی خطبہ جمعہ دے اندر تفصیل نال حضرت سلمان فارسی رضی اللہ عنہ جنہ میرے پیغمبر دی زیارت واسطے اللہ دی قسم شہزادیاں والی زندگی چھوڑ کے غلامی والی زندگی بسر کیتی ہے تے پڑھو حضرت سلمان دی زندگی نو کتے چنڈیاں نظر نہیں جے آنی جڑا سلمان شہزادیاں والی زندگی چھوڑ کر کے نبی پاک دی محبت دے اندر غلامی دے اندر زندگی گزار سکتا ہے کہ اپنے دروازے تے جھنڈا نہیں سی لا سکتا میرے بھائی اگر بات کتاب و سنت دے اندر صحابہ دے عمل تو میرے پیغمبر دے طریقے تو ثابت ہوندی مینوں اللہ دی قسم میں اپنے پورے گھر دے اندر 100 جھنڈے لاندا جھنڈیاں دی کی حیثیت ہے ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک پاسے ساری کائنات ایک پاسے میرے محمد پاک دی ذات پاک دا کوئی مقابلہ نہیں کر سکتا لیکن سونے نال محبت صحابہ نال ود کے بھی کوئی نہیں کر سکتا جے صحابہ نے جویں محبت کیتی ہے سانوں بھی اونجی کرنی چاہیے صحابہ تے میرے پیغمبر نوں ویکھیا سی صحابہ تے میرے پیغمبر دیاں دعواں نوں ویکھیا سی اللہ اکبر لغار کرنا یہ بات ضروری سی میں اس واسطے کیتی ہے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر آئے نے تے نبی پاک دا ایک ایک رشتہ دار راضی ہوندا پیا ہے تائے چاچے اپنی جگہ تے راضی نے ددیال والے سارے دے سارے راضی نے سیرت نگاہ لکھ دے نے جدوں نبی پاک پیدا ہوئے نے سردار عبد المطلب آئے نہ پتہ لگیا اللہ تعالی نے عبداللہ دی نشانی بھیجی ہے اللہ تعالی نے آمنہ نو بیٹا عطا کیتا
پیدے آندے چک لے آئے سینے لگا لیے تے نال ہی بیت اللہ دے اندر لے کے چلے گئے نے انج اللہ دے کول دعاواں کیتیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے واسطے تے واپس لے آ کے بی بی آمنہ نو دے دیتا ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر پوری کائنات تو افضل تے اعلی بن کے آئے پوری کائنات تو اونچیاں شاناں لے کے آئے پوری کائنات تو اعلی مقام لے کر کے آئے عرب دے روایت دے مطابق 7ویں دن عقیقہ کیتا جاندا رشتہ داراں نو اکٹھیاں کیتا جاندا اللہ دعوت تے بلایا جاندا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا عقیقہ کیتا گیا ہے دعوت تے عقیقہ کیتا گیا رشتہ دار سارے اکٹھے ہو کے آ گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آ کر کے انج ویندے نے تے میرے نبی نو ویندے رہ جاندے نے نبی پاک دا مکھڑا تکدے رہ جاندے نے دعوت کھان دے بعد سردار عبد المطلب نو کہنے لگے عبد المطلب دسنا جڑا بچہ عبداللہ دا جڑی نشانی بن کے آئے او دا نام کی رکھیے سردار عبد المطلب کہندے نے میں دا نام محمد رکھے صلی اللہ علیہ وسلم تے بات سیرت نگارن لکھے نبی پاک دا نام حضرت سردار عبد المطلب نے محمد رکھیا سی تے بی بی آمنہ نے احمد رکھیا سی خواب دے اندر بی بی آمنہ نوں دسیا گیا سی آمنہ ایدا نام احمد رکھنے ویسے بھی حدیث پاک دے اندر آندے میرے پیغمبر دا زمین تے نام محمد تے آسمان تے نام احمد اور جڑا حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نوں دسیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد میرے بعد ایک نبی آن والے او دا نام احمد ہوئے گا علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام 7ویں دن محمد رکھ دیتا گیا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نام سنیا نا مکے دے سرداراں نے مکے قریش مکہ نے تے کہن لگے عبد المطلب اج تک ایڈا سونا نام انج دا عجیب نام اج تک اسی نہیں سنیا اس نام رکھن دی وجہ کی ہے تے سردار عبد المطلب کہندے نے میں اپنے پوتے دا نام محمد اس واسطے رکھیے جڑا بھی میرے پوتے دا نام لوے گا میرے پوتے دیاں تعریفاں کردا رہے گا جیڑا بھی میرے پوتے دا نام لوے گا میرے پوتے دیاں تعریفاں کردا رہے گا میرے پیغمبر دا نام ایڈا سونا ہے ایڈا سونا ہے ایڈا سونا ہے اس نام اللہ تعالی نے اپنے قرآن دے اندر 4 جگہ پہ ذکر فرمایا وما محمد الا رسول دوسرے مقام پہ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم تیسرے مقام پہ سورہ محمد کے اندر فرمایا نزل علی محمد چوتھے مقام پہ فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم نام محمد ایڈا سونا جد عاشق منہ گلاوے نام محمد ایڈا سونا جد امتی منہ ہلاوے ایک لب دوجے لب دے تائی گٹ گٹ جبیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم صفت نہ کی آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم صفت نہ کی تے جاوے
وے نبی پاک دا نام 7ویں دن محمد رکھ دیتا گیا انہاں نام سنیا حیرانگی دا اظہار کردے نے عبد المطلب جی بھی نام رکھ دیتا ہے ان دا سونا نام اج تک نہیں رکھیا کی وجہ ہے اللہ اکبر سردار فرماندے نے میں تہاڈی غلط فہمی دور کرنا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اٹھایا ہے انج اپنیاں ہتھیلیاں تے سرداراں دے سامنے لے آئے نے کہندے نے ذرا میرے لال دا مکھڑا پہ تکو انج چہرے تو کپڑا کٹایا ہے تے ساریاں دیاں زباناں بند ہو گیاں بول کر کے کہتے نے سردار عبد المطلب اس بچے تے نام سجدا ہے تے محمد سجدا ہے صلی اللہ ہے ایڈا سونا محمد دا مانا تعریف کیتا گیا اس بچے تے چہرے تے نام سجدا ہے تے محمد سجدا ہے صلی اللہ علیہ وسلم ہن عرب دے دستور دے مطابق شیر نگار لکھ دے نے میرے پیغمبر 8 دن دے ہو گئے نے کنے 8 دن دے ہو گئے نے عرب کے دستور دے مطابق طائف دے اندروں پنڈ دے اندروں عورتاں آیا کر دیاں دائیاں آیا کر دیاں بچیاں نو آ کر کے اللہ اکبر اپنے نال لے جاندیاں دودھ پلاندیاں تاکہ بچہ خالص دیہاتی ماحول دے اندر پلے تے خالص عربی بول سکے اے میرے پیغمبر دی پیدائش دے وقت بھی طائف دے اندروں دائیاں آئیاں نے بڑیاں آئیاں نے بڑیاں آئیاں نے لیکن آج تاریخ پڑھ کے ویکھو سیرت پڑھ کے ویکھو تانوں کسے دائی دا نام نہیں لبے گا اکو دائی دا نام ملے گا جنوں حلیمہ سعدیہ کہندے نے جنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو مکھ موڑیا اللہ تعالی نے انہاں دا نام بھی تاریخ دے اندر مٹا دیتا تے جنہ میرے پیغمبر جس دائی نے میرے پیغمبر نو سینے لایا جدوں میرے پیغمبر دا نام آئے گا بی بی سعدیہ دا شان آئے گا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لہن واسطے دائیاں آئیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دروازے تو خالی مڑ جاندیاں نے پتہ لگ دے ایدا باپ اس دنیا تو چلا گیا ہے ایدا باپ دنیا تو رحلت کر گئے کی ملنے کیڑے سانو پیسے ملنے نے اللہ اکبر یار میں اکثر کہندا ہوندا وا باپ زندہ ہون تے لوگاں دیاں نظراں اللہ دی قسم اے بچیاں وال نہیں اٹھیا کرتیاں باپ ٹر جائے تے چھوٹے چھوٹے لوگ اٹھ کے تانے مار دینے چھوٹے لوگ اٹھ کے گلاں کر دینے میں ہاتھ بن کے درخواست کرانگا جوانوں یہ ابو زندہ نے تے رج رج کے قدر کریا کرو یہ ابو زندہ نے جنہاں دا رج رج کے احترام کریا کرو ابو زندہ نے رج رج کے نال پیار کریا کرو مینوں کائنات تے رب دی قسم تانوں کوٹھیاں لب جان گیاں تانوں بنگلے لب جان گے تانوں گڈیاں لب جان گیاں وڈیاں کرسیاں لب جان گیاں پر ابو دا پیار نہیں جے لبنا ابو دیاں محبتاں نہیں جے لبنیاں بڑے عہدے مل جان گے لیکن باپ دی شفقت نہیں جے لبنی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے والد گرامی نبی پاک دے آن تو پہلا اس کائنات کو رحلت فرما گئے نے دائیاں اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دروازے تو ٹر گئیاں نے اپنا محمد دا کڑا باپ زندہ ہے جڑا سانوں پیسے دے گا ساڈی خدمت کرے گا اج زندہ باپ تے قدر کر محبت کر بڑا سیکا ہوندا جے وہ چھوڑیاں دی اگ دا بڑا سیک ہوندا جے وہ چھوڑیاں دی اگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا پھر پتہ لگدا کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں ماپیاں تے مٹھڑے بولاں دا جواب نہیں ماپیاں تے مٹھڑے بولاں دا جواب نہیں پیار کٹھا کر لو پاویں سارے جگ دا پیار کٹھا کر لو پاویں سارے جگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا
پھر پتہ لگدا باپ جی تو ٹوری جاوے مارتی جدائی ہے باپ جی تو ٹوری جاوے مارتی جدائی ہے انہوں پوچھو یاروں جی دی ٹر گئی ہو مائی ہے دکھ خون جوش لیندا یار رگ رگ دا دکھ خون جوش لیندا ویرو رگ رگ دا بڑا سکا ہوندا جے وہ چھوڑے آندی آگے دا اور پیار والا نغمہ ہونٹاں تے سجائی رکھ پیار والا نغمہ ہونٹاں تے سجائی رکھ ماں باپ کے اگے تم نظراں جھکائی رکھ شملہ جے چانے اچا شملہ جے چانے اچا اپنی تو پگ دا شملہ جے چانے اچا اپنی تو پگ دا تر جان ماپے تے پھر پتہ لگے دا پھر پتہ لگے دا بڑا سیکا ہوندا جے وہ چھوڑے آندی اگے دا تر جان ماپے تے پھر پتہ لگے دا پھر پتہ لگے دا میرے بڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے والد گرامی اس کائنات کو رحلت فرما گئے نے دائیاں نبی پاک دے دروازے تو خالی مڑ گئیاں نے اتران والی سجدہ کلمہ خود بیان کر دیا نے ابن خشام والا لکھ دائے فرما دیا نے میں جدو سونے محمد نو لین واسطے آئیاں میری سواری بھی پاکی دائیاں نلو کمزور سی میں ہے بھی غریب بڑی جی ماڑی جی چل دی نبی پاک علیہ السلام دے دروازے تے پہنچیاں نا بی بی آمنہ نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ فرمان لگیاں حلیمہ میرا لال تے لے جا لیکن میرے بیٹے دا باپ اس دنیا تو رحلت کر گیا ہے میرے بیٹے دا باپ فوت ہو گیا ہے اللہ کو اکبر سجدہ آمنہ نال کے دیا نے حلیمہ باپ تے فوت ہو گئے لیکن انہوں سینے لگا لے اللہ میرے بیٹے دی وجہ کر کے بڑا تنو نوازے گا اللہ میرے بیٹے دی وجہ کر کے تینوں بڑیوں شوانہ عطا کرے گا سیدہ حلیمہ کہن لگیاں ذرا میں اپنے خامن دا عرص نال مشورہ کر لواں خامن دے کول گئیاں نے کہن لگیاں اللہ والے بچہ یتیم ہے لیکن مینوں لگدا ہے اس بچے دی وجہ کر کے اللہ تعالی سانوں بڑیاں عظمتاں عطا کرے گا بڑا کچھ عطا کرے گا میں کہنا وا حلیمہ تو کہنی ہے اللہ اس بچے دی وجہ کر کے سانوں بڑا عطا کرے گا اللہ نے تینوں اتنا عطا کیتا ہے آج تو 1450 سال پہلے آمنہ دے جنم تو سینے لایا ہے اللہ نے 1450 سال گزر گئے نے تیری گل نہیں مکن دیتی تیرا تذکرہ نہیں مکن دیتا قیامت تک سونے محمد دی عظمت دا پیار دے بچپن دا تذکرہ ہوندا رہے گا خلیمہ سعدیہ دا تذکرہ ہوندا رہے گا اللہ کو اکبر اللہ اور سجدہ کلمہ آئیاں نے آ کے کہندیاں نے آمنہ دے دے مینوں اپنا لال دے دے اللہ میں تیرا لال لے کر کے جانا چاہنیاں تے جان دیو نا سجدہ آمنہ کولے اکو سونے محمد دی سن صلی اللہ علیہ وسلم امیدہ بھی میرے پیغمبر دلال آسانی میرے پیغمبر دلال خوشیاں بھی میرے پیغمبر دلال پتہ نہیں کڑیاں سوچاں ہونگیاں سجدہ آمنہ دے دل دے اندر تے فرمان دیا نے حلیمہ لے جا میرے لال نو لیکن آندی جاندی رہی میرے سونے دا مکھڑا میں وکھان دی رہی سجدہ حلیمہ تے بی بی آمنہ دیا گلاں دا ترجمہ میں کل بیٹھے لکھے ادرا محبت رسمات فرمانا سجدہ حلیمہ نو سیدہ آمنہ فرما دیا نے لے جا کلمہ سونا لال میرا نال تو لے جا کلمہ سونا لال میرا نال تو میری امانتاں نو رکھنا سنبھال تو رکھنا سنبھال تو لے جانی کلمہ سونا لال میرا نال
संभाल तू मेरिया अमानतां नूं रखना संभाल तू रखना संभाल तू ये कोई आम नहीं रब दा इनाम है कोई आम नहीं रब दा इनाम है ठंड मेरी अखियां दी है ते मेरी जान ए कोई आम नहीं रब दा इनाम है ठंड मेरी अखियां दी है ते मेरी जान सोने मेरे चाने नूं रखना संभाल तू सोने मेरे चाने नूं रखना संभाल तू मेरिया अमानतां दा रखना ख्याल तू रखना ख्याल तू मेरिया आसां ते उम्मीदां दा तारा है मेरिया आसां ते उम्मीदां दा तारा है बचड़ा ए मेरा मैनू जान को प्यारा है मेरिया आसां ते उम्मीदां दा तारा है बचड़ा ए मेरा मैनू बड़ा ही प्यारा है कलेजे तेरे ठंड पवे कलेजे तेरे ठंड पवे वेख मेरे लाल तू कलेजे तेरे ठंड पवे वेख मेरे लाल नूं मेरिया अमानतां नूं रखना संभाल तू रखना ते जदों मेरे पैगंबर पैदा है ते सजीदा मिला नबी पाक दा मुखड़ा वेंदियां ने ते अखां दे नो खुशी ते आंसू आ जांदे ने ते फरमांदियां ने शुक्र अदावां मैं रब दी अतावां ते शुक्र अदावां मैं रब दी अतावां ते सदके मैं वारी जावां इस दी अदावां ते शुक्री अदावां मैं रब दी अतावां ते सदके मैं वारी जावां इस दी अदावां ते दिल मेरा खुश होवे दिल मेरा खुश होवे वेख इस दे कमाल नूं दिल मेरा खुश होवे वेख इस दे कमाल नूं मेरिया अमानतां नूं रखना संभाल तू लै जानी गलीमा सोना लाल मेरा नाल तू मेरिया अमानतां दा रखना ख्याल तू हुण सजीदा आमिना ने कोलों सजीदा गलीमा ने मेरे पैगंबर सलात व सलाम नु लै लिए सीने ने ला लिए फिर जा करके सवारी ते सवार होइयां ने ओ जिहड़ी सवारी चलण आवाज़ार सी मेरे पैगंबर सलात व सलाम दा वजूद पाक इस सवारी ते आए ओ चलण आवाज़ार सवारी बरक रफ्तार बन जांदी है अल्लाह को अकबल ऐ मेरे पैगंबर सलातो व सलाम दी बरकत वेखी ते सजीदा कलीमा फरमांदियां ने आमिना दे लाल नू जिदों ने सीने नाल ला लिया आमिना दे लाल नू जिदों ने सीने नाल ला लिया इंज लगा रब दिया रहमतां नूं पा लिया इंज लगा रब दिया रहमतां नूं पा लिया मेरे उत्ते करम कीता रब जुल जलाल तू मेरे उत्ते करम कीता रब जुल जलाल तू ले जानी गलीमा सोना लाल मेरा नाल तू मेरिया अमानतां दा सजीदा कलीमा सादिया रज़ी अल्लाह तआला मेरे पैगंबर नूं नाल लै लिए फरमांदियां ने ओ सवारी जिहड़ी चलनो आवाज़ार सी तेज रफ्तार बन जांदी है ते इंज करके ओ दाइयां जिहड़ियां मेरे तो पहला मक्कों निकल गईयां सन ते मैं इन्हां दाइयां नूं कराश कीता है ते दाइयां मुड़ मुड़ के वेंदियां ने अल्लाह को अकबर लत कहंदियां ने हलीमा की गल सवारी बदल रही है सवारी और मिल गई है सजीदा कलीमा फरमांदियां ने सहेलियो सवारी ते हो गई है एदा
سوار محمد آ گیا ہے او سوار سواری تے آئے جدے بارے قرآن کہندا وما ارسلناک الا رحمۃ للعالمین میرے پیغمبر رحمت بن کے آئے جتھے پیر ہوئے ہوتے جتے سونے دے قدم لگ گئے اتھے بغاراں لگ گئیاں اتھے رونقاں لگ گئیاں سیدہ حلیمہ فرماندیاں نے میں نبی پاک نو اپنے گھر لے کے گئیاں اپنے بچڑے نو گھر لے کے گئیاں تے میرے گھر دے اندر غربت ہی غربتاں سن اے جڑے جانور سن انہاں دا دودھ خشک ہو گیا سی اللہ اکبر اللہ تے میری اپنی دکھ تے بھوک دی وجہ کر کے اتنی گنج دی کفی سی کہ میرے دودھ نال میرا بیٹا عبداللہ بھی نہیں سی رجیا کردا آمینہ دے لال سینے نال لگائے اللہ نے ایسیاں برکتاں دتیاں نے ایسیاں برکتاں دتیاں نے میرا عبداللہ بھی رج رج کے دودھ پیندا ہے تے سونا محمد بھی رج کے دودھ پیندا ہے اللہ تے سیدہ آمینہ ایک گل سناندیاں نے ایک دن میں اپنے بیٹیاں دیاں علیحدہ علیحدہ جناب جگہ مخصوص کیتی سی ایتھوں میرا بیٹا عبداللہ پیوے گا ایتھوں میرا بیٹا محمد پیوے گا تے ایک دن اوے لوگوں سنو نبی پاک دی ولادت دا تذکرہ سنن والیو نبی پاک دی سیرت دیاں گلاں سنن والیو بہناں تے حق کھان والیو بھراواں تے حق کھان والیو گوانڈیاں تے حق کھان والیو یتیم بھتیجیاں دیاں جداداں تے قبضہ کرن والیو سیدہ آمنہ فرماندیاں نے جتھوں میرا بیٹا عبداللہ دودھ پیندا سی اوتھوں ایک دن میں سونے محمد نوں دودھ پلان دی کوشش کیتی ہے نبی پاک نے دودھ نہیں پیتا نہیں پیتا کیوں نہیں پیتا اے میرے بھرا عبداللہ دا کاکے اے میرے بھرا عبداللہ دا کاکے اے نبی پاک نے بچپن دے اندر دسے بھراواں دا حق بھراواں دا حق نہیں کھائی دا بھراواں دا حق نہیں ماری دا اج تو پلازا بنا لے بھرا دے پلاٹ تے قبضہ کر کے اج تو فیکٹری بنا لیے بھرا دے مقام تے قبضہ کر کے بھراواں دے حق نہیں کھائی دے نبی پاک نے بچپن دے اندر ہی سمجھا دیتا ہے اللہ کو اکبر وقت ہو گیا بس آخری ایک دو باتاں کر کے میں اپنی بات ختم کرنا چاہنا وا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جمعے روز روز نہیں آتے ربیع الاول دے جمعے خاص جمعے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رضائی والدہ خود بیان کر دیا نے نبی پاک تھوڑے بڑے ہوئے نے تے انج کر کے نبی پاک اپنے رضائی بھراواں نال بکریاں چارن جایا کر دے تے اپنی بہن دے نال بھی کدی کدی چلے جایا کر دے تے ایک دن انج دا ہویا ہے ایک دن انج دا ہویا ہے سجدہ شیمہ نبی پاک نو لے کر کے بکریاں چراندیاں چراندیاں دور نکل گئیاں نے مینو بڑی پریشانی لگی ہے اے جنگل بیابان دے اندر کتے کوئی درندہ آ کے سونے محمد نو نقصان نہ پہنچا دے کیونکہ سونا محمد آمنہ دیاں میرے کوڑے امانتاں نے فرماندیاں نے میں نکلیاں کروں تلاش دے اندر چلدیاں ویکھیا شدید گرمی ہے تے میں اپنی بیٹی نو ڈانٹیا کتھے لے کے آئی ہے گرمی دے اندر دھوپ دے اندر سونے محمد لے کے کرنی ہے تے بہن بول کر کے کہندی اماں کیویں دیاں گلاں کرنی ہے جتھے جتھے میرا ویر محمد جاندا ہے رب تے دھوپ نہیں آن دیندا اوتے بدلاں دا سایہ کر چھڑدا ہے میں دیکھیا سجدہ فرماندی نے آسمان ول جتے سونے محمد کھڑے نے اوتے آسمان تو بدلاں نے چھاواں کیتیاں ہویاں نے اوتے بدلاں نے چھاواں کیتیاں ہویاں نے اللہ کو اکبر تے نبی پاک روز ہی دل کردا بھراواں نال بکریاں چاراواں تے سجدہ حلیمہ فرمایا کر دیاں نا بیٹا نا باہر جایا کر تو میریاں اکھاں تو دور نے میں بے قرار ہو جانی ہاں اللہ کو اکبر تے بڑا او سونا ترجمہ کیتا ہے حضرت حلیمہ دی محبت دا کسے کہن والے نے من لکھنا کہ حلیمہ کھیڈ ساویں نگاواں دے من لکھنا کہ حلیمہ
दिसावें निगाहां दे टुट न जावे सादी डोरी की भरोसे ने सावां दे मन लगना के गली मां के दिसावें निगाहां दे तेरी जिंदगी मेरी दीदे मेरी तेरी जिंदगी मेरी जिंदगी तेरी दीदे जाना बागिर धुप शदीदे मेरी जिंदगी तेरी दीदे जाना बागिर धुप शदीदे पैरी पाले नैन मेरे पैरी पाले नैन मेरे खार चुभ सर न रावां दे मन लगना के गली मां के दिसावें निगाहां दे जाना बागिर तू जोरा जोरी आ सुनावा मैं तैनू लोरी ओ सुभान अल्लाह जाना बाहर सोना जाना बागिर तू जोरा जोरी आ सुनावा मैं तैनू लोरी सीना मेरा सेज तेरी सीना मेरा सेज तेरी पहली तकिए ने बावां दे मन लगना के गली मां खेट सावें निगाहां दे हजरत गलीमा दिया मोहब्बतां हजरत गलीमा दा प्यार वेख के मेरे पैगंबर मठा मठा मुस्कुराया कर दे तबस्सुम फरमाया कर दे ते नबी पाक नु हसदियां वेख के सजीदा अलीमा फरमादियां ने हस के सोना तू जान कसले हस के सोना तू जान खसले मेरी सावां दे विच तू वसले लाना झेड़े खेड़ वेड़े लाना झेड़े खेड़ वेड़े नैन भुखड़े आदावां दे मन लगना के गली मां खेड़ सावें निगाहां दे सारी अजमतां किथों मिलियां अल्लाह फरमांदे ने लम यजदका यतीमन फआवा अल्लाह ने सोने नू यतीम पैदा करके बड़ियां उच्चियां अजमतां नाल नवाज़िया अल्लाह सोने दा ताबेदार बनाए फरमा बरदार बनाए आप दी सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।